میں اپنے پیر توسے والے کی گل سے سنا ہوں دے جو مرضی کوئی بن جان بعد والے جو مرضی بن جان ساڈے واسطے وڈے بزرگاں دیاں دلیلاں نے بعد والےاں دا نہیں یہ گل سمجھا جی کیوں اساں ولی سارے ولی دے پتر نوں اساں ولی نہیں سمجھتے کیوں ولایت وراثت نہیں یہ ضروری نہیں صحابی دا پتر جے یزید بن گیا تے ولی دے پتر ہی بدل سکتے ہیں یہ فقیری ہے ولایت ہے یہ کرن تے محنت نال لبدی ہے اللہ دی نعمت ہے لیکن نال محنت بھی لگدی سمجھ آئی نے نبی دا پتر ضروری نہیں نبی ہوے ولی دا پتر ضروری نہیں ولی ہوے مفتی دا پتر ضروری نہیں مفتی ہوے اساں صاحبزادے دے پابند نہیں اساں اس صاحب دے پابند ہاں ایک صاحبزادہ اساں زادے دے پابند کوئی نہ اساں اس صاحب دے پابند ہاں جنہاں قبراں وچ ڈیرے چلائے نے میرے خواجہ سلیمان توسوی پیر پٹھان آپ سرکار دے پوتے خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ تعالی علیہ اللہ دا کامل ولی سی جگ جاندا انہاں دی ولایت نو سید شاہ اسماعیل بخاری کرما والے شریف تو پوچھ کے ویکھ انہاں دی شان کی سی شیر ربانی ورگے ولی انہاں نو جاندے نے میرے پیر پٹھان دا پوترا آپ سرکار خواجہ اللہ بخش توسوی ملتان شریف حسینہ گاہی دے اندر مولانا موسیٰ صاحب رحمت اللہ علیہ بڑے بڑے عالم سن بزرگ سن انہاں دے کول آپ آندے ہوندے سن آپ حسب معمول اتنے تشریف لے آئے جدو آئے نال کوئی مدرسہ نواں بنیا مدرسے والے آئے انہاں خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ نو عرض کیتی لجپالو مہربانی فرماؤ اسا مدرسہ بنائے تشریف لے چلو دعا منگو برکت ہوے آپ سرکار تشریف لے گئے توجہ تشریف لے گئے اگے گئے انہوں نے مدرسے والوں نے انگلش دی کتاب انگریزی دی کتاب اقبال دے ہاتھ چ نپائی مدرسے وچ سامنے بوہے دے اگے بٹھا چھڈے تاکہ گزرن ویکھن دعا منگن تصدیق ہو جاوے انگلش ٹھیک ہے اگر سارا کوئی رلا لواں دے میرا پیر خواجہ اللہ بخش توسوی سرکار رحمت اللہ علیہ آپ سرکار جدو بڑے نے اگے ویکھے انگلش دی کتاب نپ کے بیٹھے آپ فرماندے نے کی ہے اگوں مدرسے والے آخر سرکار یہ نویں تعلیم آئی ہے انگریزی آخر نے آپ اتے ہی کھلو رہے فرماندے نے یہ مدرسہ نہیں مدرسہ ہے توجہ نہیں فرمائی لفظ میرے پیر دے فرمایا ہے مدرسہ جان دو مدرسہ ولی اللہ دا یہ مطلب ہے اللہ دے ولی ساڈے نال نے پر مدرسہ کی مطلب میں پیشاب کرتا ہوں یہ پیشاب کرن دی تھان ہے پڑھن دی تھان نہیں ہائے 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 فرمایا مدرسہ نہیں میں سس سے دعا نہیں کر سکتا اتوں ہی پیچھا ہٹے نے کھلو کے ہاتھ بھی نہیں چاٹھائے توجہ نہیں ہو فرمائی ذرا بول چل سبحان اللہ ہوں یہ حوالہ سن بھئی یہ گل کتوں آئی ہے آ شاہد صاحب بیٹھے نے میلسی دے درویش تے پنڈ کا نام کی ہے ماہی بلوچ اٹھو اٹھ کھلو میلسی دے ماہی بلوچ دے ایک پہلا دیوبندی سن کیوں جی تھی کی سو کٹر دیوبندی سو پھر تقریر سنی تو سننی ہوئے ہو سامنے تے داڑھی کو نہیں تھی ہوں اچھا اس تو بعد سنی بن کے تے پڑھن گئے نے مدرسے میں اتنے توسے شریف اتنے کنے سال رہے ہو 7-8 مہینے رہے اتنے تے استاد پڑھاو والے کون سن مولانا فقیر محمود صاحب وہ کنہ دے مرید سن بابو جی سرکار
پیر بابو جی سرکار یعنی پیر میرے علی دے پتر خواجہ غلام محی الدین صاحب رحمت اللہ تعالی علیہ میرے علی تاجدار دا رنگیا پتر انہاں دے مرید ایویں. اچھا انہاں تانوں یہ گل کیوں سنائی تھی؟ انہاں اوتھے آکھیا کیونکہ میری تقریر سنن والے سنے انہاں اوتھے آکھیا جڑے دھیاں پتراں نوں انگریزی سکولاں وچ پڑھاندے نے بغیرت نے یہ گل جا کے منڈیاں استاد نو کیتی بھی آ ایویں آندا ہے. انہاں آکھیا وہ ٹھیک آندا ہے خواجہ اللہ بخش توس بھی اے آندے ہوندے سن. اچھا ہور انہاں خواجہ اپنے خواجہ محمود سرکار اوتھے دربار محمودیہ یہ بھی آپ سرکار دی اولاد پاک جو پوترے نے نا. خواجہ اللہ بخش یعنی پہلے باپ دی گل سی ہن بیٹے دی سنو کی گل سی پترا. سر سور نے وہ جنوں سر سید آندے جے وہ جدو علی گڑھ دے اندر وڈا چکلا بےمانی کفر دا کھول رہا سی وہ واسطے چندہ منگیا. ساڈے خواجہ نظام خواجہ محمود سرکار خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ دا پتر اللہ دا ولی سی. انہوں چندہ منگیا. آپ نے فرمایا جدو پتہ لگا اندر فلانی تعلیم ہے آپ نے کی فرمایا؟ آپ نے وہ باپ والی گل کی فرمایا مدرسہ نہیں مدرسہ ہے میں تو غلطی نال پیسے دے بیٹھا. اور توجہ نہیں کی تھی بولو چل سبحان اللہ. صدقے جاواں اور سنو بہ جاؤ. اور خواجہ نظام الدین کی گل تو سنائی سی خواجہ صدیق الدین رحمت اللہ علیہ کی گل بھی سنائی سی. خواجہ حامد سرکار کے بیٹے نے سارا کچھ اتنے جان کے آیا. درویش پورے دنوں کا اللہ کے فضل نال توجہ نال بولو سبحان اللہ. ہوں سجنا وہ مرشداں دیا گلاں سن. ہوں انہوں دے خلیفے پیر شمس الدین سیالوی دی گل سن. خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ جنہ دے کول پیر میرے علی فیض حاصل کیتا ہے بڑے سرکار آپ فرماندے ہوندے سن. آپ فرماندے سن الحمدللہ میں کسے انگریز دا منہ نہیں ویکھیا. کتاب دا نام فوز المقال فی خلفاء پیر سیال نا چیز دے کول موجود پئی ہے. آپ سرکار دے کول انگریز آون لگا ہے آپ دے کول گورنر سی ملن واسطے آون لگا ہے. آپ نو پتہ لگا ہے آپ دے دل دے اندر خدورت تے میل شروع ہو گئی رنج شروع ہوئی تکلیف ہوئی. کافر مینوں ملن کیوں پیا ہوندا ہے؟ میرے پیر دے دل دے اندر جدوں میل آئی ہے میرے پیر دے دل دے اندر رنج آئی ہے. اس رنج دا نتیجہ نکلیا کافر سور اوتھے ہی راہوں پیچھے ہٹ گیا وے. بھائی ایمان نال دس جڑا کافر دا منہ ویکھن گوارا نہیں کردا او کافر دی تعلیم کافر تو حاصل کرنا گوارا کیویں کرے گا؟ انگریزی باندراں نوں میں دساں تے صحیح چشتی کلا کیویں گل کرنے والی تلے ہون چوکھے تے حق والے ہون تھوڑے. اللہ تعالی دے فضل نال پیچھا تک نوبت جائے گی. پیچھا لگا چل نبی سرور تک بلکہ مینوں آکھن دے بابے آدم تک لگا چل. توجہ نال بولو سبحان اللہ. اچھا آپ خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ دی گل سنا. خواجہ قمر الدین سیالوی دے والد دی سناواں. خواجہ قمر الدین سیالوی شیخ الاسلام توجہ آپ سرکار دے والد خواجہ ضیاء الدین رحمت اللہ علیہ آپ دی کھوڑی سی کھوڑی بڑی ٹوری کھوڑی سی. اس کھوڑی نو کسے انگریز دے کلمے پڑھن والے ملازم نے ہاتھ چلایا ہے. آپ نے فرمایا گھوڑی چھڈ دیو میں اس تے بہ نہیں سکتا کیونکہ کافر دے ملازم ہاتھ لا چڑے ہیں. قیمتی گھوڑی پیاری چھڈ دیتی. بیٹھنا گوارا نہیں کیتا پیر سیال لجپال نے. توجہ نہیں کی ساڈے واسطے دلیل بعد والوں دا عمل نہیں ساڈے واسطے انہاں دا ہی ہے. ہاں ذرا توجہ نال بول سبحان اللہ. بعد والے جو مرضی بنتے جان اساں انہاں نوں ویکھنا ہے. توجہ اساں
کی میرے گل صاحبزادیاں دا حق بنتا ہے وہ چلن اپنے وڈیاں دے پیچھے مڑ ساڈا بھی حق بنتا ہے اصا چلیے صاحبزادے دے پیچھے جی کوئی صاحبزادہ اپنے وڈیاں نو چھڈ جاوے تو مڑ اصا بھی انہاں نو چھڈ دیاں گے وہ وڈیاں نو چھڈی کرے اصا چھوٹیاں نو چھڈیے توجہ نہیں وہ کیتی یار وہ ٹھیک ہے کوئی نہ گلاں ساڈے کولے دیاں ہیں کھڑیاں انشاءاللہ العزیز کو نس نہیں تھکے گا ذرا توجہ نال بول سبحان اللہ میرے پیر توسوی دا خلیفہ دوجا خلیفہ اور خلیفہ کی نام انہوں دے خواجہ احمد میروی کتنے نے چکوال ولیج میرا شریف دربار ہے بڑے وڈے اللہ دے ولی سن پیر توسوی وڈے دے خلیفے سن آپ فرماندے آپ سرکار اینا گسا انگریزی اتنے کی آنی ہے آپ نے اپنے علاقے اپنی حیات طیبہ گڈی لین نہیں وچھن دیتی جو میرا شریف پوچھ لو آپ نے اپنی حیات طیبہ دے اندر گڈی لین نہیں وچھن دیتی فرمایا جے لین وچ گئی تے انگریز آ جانا ہے تے ماں اپنے علاقے چ انگریز نو پسند نہیں کر سکتا ہوں میں گیا تو اتنے ڈش آئی کھڑی تھی تو میں پوچھا پتر صاحب کتنے نے ہونے والی وہ خیر آپ پہ اولاد سن آپ پہ اولاد سن آپ کی اولاد کو نہیں تھی خواجہ احمد میروی کی اولاد کو نہیں تھی اگوں انہوں کے خلیفے بنے سن خواجہ احمد ثانی انہوں کی بھی اگوں اولاد کو نہیں تھی پھر اگوں خواجہ عبداللہ انہوں کی اولاد اگے چلتی ہے پی ہاں جی میں ہوں وڈے سرکاروں نے کیا گل کرنا اور میں اس آستانے تے تقریر کرایا مت سمجھے میں بول میں اتے بہ کے جڑے پرانے مرید سن انہوں کے منہ گلاں سنیاں ہاں توجہ نال بول سبحان اللہ ہوں دستا جا ولی کہندے نال نے بولو راہ وہی ہے جڑا اللہ دے ولیاں دا ہے